شکریہ دوستوں، میں قبلہ مار نذیر احمد نذیر صاحب دے بڑے لائق شاگرد میرے ویر ضلع سرگودے دے بہت اچھے لکھاری جنہاں دا بڑا سونا ایک مصرع ہے کہ رے سب کچھ کمر اتھائیں ونجنا ہے، رے سب کچھ کمر اتھائیں ونجنا ہے، کیڑا کفن نو بوجھا ہوندا ہے۔ بھائی بابر شہزاد قمر صاحب آف میڈے ضلع سرگودہ سٹیج تے تشریف لے آ رہے ہیں جی۔ الرحمن الرحیم۔ یہ اج دی ادبی تقریب شادی خانہ آبادی بھائی عمر دراز محمد فیاض حوان صاحب، محمد رمضان محمد ادریس دے برادر حقیقی انہاں دی ایک خوشی دے موقع تے طویل سفر تو بعد حاضری دا موقع ملیا ہے۔ تمام معزز مہمانوں بندہ نچیز بابر شہزاد قمر دا محبت بھریا سلام۔ میرے بہت ہی واجب الاحترام میرے استاد محترم فخر پنجاب فخر سرگودہ استاد شورا جناب عزت مآب مار نذیر احمد نذیر صاحب، میرے فاضل دوست جناب رستم جایا صاحب، میرے وڈے بھائی پنجابی شہر بھائی زمان رئیس اعظم سندہ ضلع منڈی بولدین، بھائی جابر نعیم صاحب، بھائی شاہد عمران، بھائی فیاض شہزاد صاحب، جناب افضل صاحب، میرے استاداں دے فرزند مار بلال نذیر صاحب۔ دوستو گل ہے کہ بار بار بندہ آکھے تاڑی مارو، جڑے اتھے بندے بیٹھے نے مشاعرہ سنن واسطے بیٹھے نے، اس گل وچ کوئی شک نہیں۔ اور اسی مہمان ہاں، میں اپنی حاضری شروع کرنی ہے، تسی ایک بڑی محبت نال تاڑی مارنی۔ بہت مہربانی۔ میں اپنے استاد محترم جناب مار نذیر احمد نذیر صاحب کو اجازت طلب کر دیا آیا چند منٹ دی حاضری۔ سرکار اجازت۔ ساڈے آج دے بڑے پیارے دوست جناب ملک طارق محمود ہنگرا صاحب، بابر نواز ٹیوانہ صاحب، انہاں دی بڑی محبت ہے جی، وہ ٹائم کٹ کے ملاقات دا بہانہ ہے جی ساڈے کول آئے، انہاں دی اعلیٰ ظرفی ہے۔ دوستو گل ہے کہ میں صحت دی وجہ تو بھی کوئی ٹل نہیں لاؤنا، لفظ سمجھنے۔ اللہ پاک دی وانڈے جن چاہوے کرے عقل عطا یا شکل عطا۔ بولنا دوستو گل ہے، میں پہلے میری گل کہتی ہے کسے نال برا بولیے، کسے گال کڈی ہوندی شرمندگی ہوندی ہے، اے ساڈا حق ہے۔ اگر یہ تسی مثال سنی ہو سی کہ داد جیڑی وہ شہراں واسطے پٹرول ہوندی ہے، جس موٹر سائیکل وچوں پٹرول مک جاوے اونوں الٹائی جاوی تے 2 کلومیٹر تک وقت بند ہو ویندا ہے۔ یہ گل ہے، اسی بھی 2-4 شعر سنا بھی سائیں جتنا بھی چپ اگر کوئی بول سو تے شعر بھی کوئی سنا ویندا ہے۔ لہذا اے بولن بولین والا ہن مسئلہ میری زبان تے نہ آوے۔ تسی ساڈے مہمان ہو ماشاءاللہ، جڑے بیٹھے ہوئے تو سنن واسطے بیٹھے نے۔ اللہ پاک دی وانڈے جن چاہوے کرے عقل عطا یا شکل عطا، ہر حال اچ کرنا چاہیدا ہے او دی ذات کریم دا شکر ادا۔ او تے پتھر دے وچ وی کیڑے نو دیندا قمر غذا میرا پاک خدا، ہر ایک انسان تے لازم ہے او دا پاک ذکر او دی صفت ثنا، ہر ایک انسان تے لازم ہے او دا پاک ذکر او دی صفت ثنا۔ بھائی محمد نواز عادل صاحب، جناب مار نذیر احمد نذیر صاحب، جناب دیم صاحب، اللہ پاک دے دین گنیندے نہیں، او جیڑی سوچ تے سوجا ہوندا ہے، کنی سن کے بانگ نہ سجدہ کرنا غفلت دا روجا ہوندا ہے، تے جیڑا کھاندا ہے
کردار دا کوجا ہوندا ہے اور رہ سب کچھ کمر اتھائی مننا ہے کیڑا کفن نو بوجھا ہوندا ہے بہت مہربانی بہت نوازش شکریہ رہ سب کچھ کمر اتھائی مننا ہے کیڑا کفن نو بوجھا ہوندا ہے دل دی جایا صاحب ایک لگتے نہ کیا کہ دل دی سجن جاگیر نہ ویچی دل دی سجن جاگیر نہ ویچی خاتاں دی تعبیر نہ ویچی سر دا تاج توقیر نہ ویچی غیرت دی تدبیر نہ ویچی او لالچ کتیاں نال لکیندے بولچ کمر ضمیر نہ ویچی لالچ کتیاں نال لکیندے بولچ کمر ضمیر نہ ویچی دوستو قافلہ جیوں سالار دا کجے قافلہ جیوں سالار دا کجے بھائی جان بہت مہربانی قافلہ جیوں سالار دا کجے ریت ان سردار دا کجے فنکاری فنکار دا کجے او پیسہ جیوں کردار دا کجے خودداری خوددار دا کجے اللہ کمر حلالی دیوے یار بھی ہوندن یار دا کجے بہت مہربانی اللہ کمر حلالی دیوے یار بھی ہوندن یار دا کجے دوستو بڑی منت نالا تھوڑا بریکو تو پیر چاو اللہ کمر حلالی دیوے یار بھی ہوندن یار دا کجے جناب جایا صاحب جناب فیاض صاحب عادل صاحب ایک لگدے نے آکھیا کہ حیا دے سانگے وفا دے وعدے بلا نہ دینی خدا دے ناتے مار جی حیا دے سانگے وفا دے وعدے بلا نہ دینی خدا دے ناتے دل دی تختی تو نا ساڈا مٹا نہ دینی خدا دے ناتے حیا دے سانگے وفا دے وعدے بلا نہ دینی خدا دے ناتے دل دی تختی تو نا ساڈا مٹانا دیوی خدا دے نا تے سکہ صدران دی فوج میری مرانا دیوی خدا دے نا تے سکہ صدران دی فوج میری مرانا دیوی خدا دے نا تے جنکا دے کے اشار مت چھڑانا دیوی خدا دے نا تے محکوم حاکم دا جوڑ کوئی نہیں کمر میں اکثر سچیندہ رانا غریب آخر غریب ہوندن رولا نہ دے بھی خدا دے نا دے بہت مہربانی نوازش پتہ نہیں تسی سن دے غریب آخر غریب ہوندن رولا نہ دے بھی خدا دے نا دے جایا صاحب آیا کبھی نہ ڈر ہاتھ سے کمر بے ڈر لگا تی تو ڈر اسی ڈر گئے آیا کبھی نہ ڈر ہاتھ سے کمر بے ڈر لگا پیتھو ڈر اسی ڈر گیا او چھک سوڑ تے صدمے نکڑن دے تو یا کیا جا رسی جر گیا تے بھاوے کوئی نہ ہار مقدرہ میں او تو یا کیا ہار اسی ہر گیا او سوچ کے سٹی مر وی سن ہون وہم نہ کر اسی مر گیا بہت مہربانی او سوچ کے سٹی مر وی سن ہون وہم نہ کر اسی مر گیا جایا صاحب جناب بار نظیر احمد نظیر صاحب بھائی زمان صاحب جناب جایا صاحب دا حکم دلا کملیا تاڑی مارا یار میں نے پتہ لگے جاگ دے دلا کملیا پارے کیتیاں تے آج کون تے کتنے چر دیندہ ہے دلا کملیا پارے کیتیاں تے آج کون تے کتنے چر دیندہ ہے او جن ہکری گلتیاں معاف کریمان او دھوکھا کمر چفر دیندہ ہے تے بیلی آج کل ہے نہیں مطلب دے او جن کوئی سنگت مگر دیندہ ہے پتہ بھیڑ اچ لگ دین بیلیاں دے کیڑا کانڈ دیندہ ہے کیڑا سیر دیندہ ہے بہت مہربانی پتہ بھیڑ اچ لگ دین بیلیاں دے کیڑا کانڈ دیندہ ہے
کیڑا سر دیندا ہے بہت مہربانی بھائی جان عزت افزائی دا بہت شکریہ پتہ بھیڑ وچ لگدے بیلیاں دے کیڑا بنڈن کجا دکھ دیر ودیندن بیلی او پٹی بن نہیں سکدے زخماں تے اتو لون وگیندن بیلی تے بیلی بن کے بیلی بیلیاں دی پے قدر گٹیندن بیلی او بیلی نال رلا کے بیلیاں نو ودے کمر مریندن بیلی نال رلا کے بہت مہربانی نوازا شکریہ بیلی نال رلا کے بیلیاں نو ودے کمر مریندن بیلی دوستو ہووے بیلی کمر تا توڑ نبھائے جیڑا چھوڑ ونجے او بیلی نہیں او تنگ نازک پیار پریتاں دی جیڑا توڑ ونجے او بیلی نہیں تے سامی ویک کے مشکل سجنا تے کٹ موڑ ونجے او بیلی نہیں او جڑا ویک ملوٹیا کپڑیاں نو منہ موڑ ونجے او بیلی نہیں بہت مہربانی جڑا ویک ملوٹیا کپڑیاں نو منہ موڑ ونجے او بیلی نہیں دوستو اس کا جواب ہے کہ بیلی جملہ باپ دا حکم دوبارہ دوڑا ہووے بیلی کمر تا توڑ نبھائے جیڑا چھوڑ ونجے او بیلی نہیں او تند نازک پیار پریتاں دی جیڑا توڑ ونجے او بیلی نہیں تے سامی ویک کے مشکل سجنا تے او کٹ موڑ ونجے او بیلی نہیں او جیڑا ویک ملوٹیا کپڑیاں نو منہ موڑ ونجے او بیلی نہیں اس دا جواب ہے جی بیلی ہوندا کیڑا ہے تو کوئی نہیں بیلی جیڑا بیلی ہوندا او دیاں کے نشانیاں ہوندیاں مار صاحب جیڑا کر کے وضو نیتاں دا بد سنگت بنائے بیلی او ہوندا تاڑی مارو پتہ لگے تسی تھکے کوئی نو یعنی کہ پہلے نیتا پاک کرے جیڑا کر کے وضو نیتاں دا وات سنگت بنائے بیلی او ہوندا ہے او بوختاستے اوکھ دے ڈنگ ماڑے جڑا نال نبھائے بیلی او ہوندا ہے تے سجنان دی لوڑ تے کس جاوے نا جن صرفائے بیلی او ہوندا ہے او کانڈ سجن دی مگر شریکاں وچ جڑا بھرم بچائے بیلی او ہوندا ہے بہت مہربانی ہووے بیلی کمر ہاں بہت نوازا شکریہ کچھ دوست اباب جڑے نو مشاہرہ ویکھن آئے ہوئے نو تے میں عرض پہ کردا کہ جڑا کر کے وضو نیتاں دا دوستو بات سنگت بنائے بیلی او ہوندا ہے او بھوک تستے اوکھ دے ڈنگ ماڑے جڑا نال نبھائے بیلی او ہوندا ہے تے سجنا دی لوڑ تے کس جاوے او نا جن صرفائے بیلی او ہوندا ہے او کانڈ سجن دی مگر شریکاں وچ جڑا بھرم بچائے بیلی او ہوندا ہے مار جی استاداں دی دعا دا صدقہ اسی پڑھدے ودیا اللہ تعالیٰ انہاں نو صحت کاملہ عطا فرمائے دوستو بھیڑ چ لگ دن بیلیاں دے ریپیٹ کریا کیڑا کنڈ دیندا کیڑا حکم ہے بھائی راندا جی ملک تارک انگراز صاحب دا حکم بھائی رستم جایا صاحب دا بھائی ری سامنے بیٹھے نو حکم جناب آگے خوش دے پے جناب ہوری میں تو دا میری بات سنا سا دلا کملیا پیارے کیتیاں تے آج کون تے کتنے چیر دیندا ہے او جن ہکری غلطیاں معاف کریما نوا دھوکا کمر چفیر دیندا ہے تے بیلی آج کل نہیں مطلب دے او جند کوئی سنگت مگر دیندا ہے تے بھیڑ وچ لگ دین بیلیاں دے کیڑا کنڈ دیندا ہے کیڑا سر دیندا ہے تے دلا بہت مہربانی نوازا عزت افزائی دا شکریہ میرے ویر اللہ تعالیٰ تو سلامت رکھے دلا نا گھبری اس پیار دے وچ نفع گھاٹے تھیندے رہندے کدی یہ بھی وقت آ بندہ سارے بھی دل نہ دیونے پوندے دلا نا گھبری اس پیار دے وچ نفع گھاٹے تھیندے رہندے او صدا بیلیاں نال میدان دے وچ بیلی کمر مریندے رہندے تے ہرے وقت وچ کمر مشا ویکھن کنگال سدیندے رہندے او لاجپالی نام لٹی وندا ہے لاجپال لٹیندے رہندے بہت مہربانی لاجپالی نام لٹی وندا ہے لاجپال لٹیندے رہندے جایا صاحب رکھی میں نہیں میں
رکھی میں نہیں میں مار کے میں تیرے نال فرید بنائی آئی رکھی میں نہیں میں مار کے میں وہ تیرے نال فرید بنائی آئی تو کچھ یاد ہی توڑ نبھاون دی تمہیں قسم مسیح تے چاہیے آئی تو ڈنگ حرم دی ڈھل آئی غربت وچ تو آپ ایسان مکائی آئی وہ ہاسو کمل آتا ہی تا کام دی زندگی تیرے مگر پہ کمر مجائی آئی تو دوستو ہوئے جس بھائی وال دے باج نہ نبدی خوش ہو بھائی وال تے رکھیے حق بندا سجن دے دکھ سکھ دا کچھ یار خیال تے رکھیے تے بندے مر گیا کمر مثالاں دے من انج قائم مثال تے رکھیے او چلو حسن نہ یوسف وانگ سہی دل وانگ بلال تے رکھیے چلو حسن نہ یوسف وانگ سہی دل وانگ بلال تے رکھیے دوستو ایک لگدے نے آکیا کہ نفع جناب دوبارہ ریپیٹ بھی کرے سردار داؤد جی سردار داؤد صاحب دا حکم میرے بھائی شاہد عمران صاحب دوڑا جملہ باب دا حکم دوبارہ دوڑا کہ تیری ذات تو نفرت نہیں کیتی باویں نفرت ہائی آنکھ لاکھ یار تاڑی مارو پتہ لگے گال تو نہیں بول دے کسی کوئی نہیں کہ تیری ذات تو نفرت نہیں کیتی او باویں نفرت ہائی آنکھ لاکھ پتا کوئی نہ اصول تے سکڑے ہیں تیری سنگت دی اس وانڈ وقت کھچے تے رہیو ہستا کمر شریکاں وچ او مین سٹ کے ہجر دے وقت کھچ اور چبدا ایک ایک بول تیرا جویں ککھ پہ ویندا ہے آنکھ کھچ اور چبدا ایک ایک بول تیرا جایا صاحب دا حکم آئی ہون چبدا ایک ایک بول تیرا جویں ککھ پہ ویندا ہے آنکھ کھچ کہ رکھی میں نہیں میں مار کے میں تیرے نال فرید بنائی آئی اور کچھ یاد ہی توڑ نبھاون دی تمہیں قسم مسیح تے چاہیے آئی تے ڈنگ حرام دی ڈھل آئی غربت وچ تو آپ ہی سانج مکائی آئی ہاسو کمل آتا ہی تا کام دی زندگی تیرے مگر پئی کمر ونجائی آئی تے آکھے ملک تے لگ کے نہ سٹ گئے جیڑے بیلی جوڑ دے ہوندن وہ دکھ سکھ دے ویلے کم ہوندن ہر حالت لوڑ دے ہوندن تے خود غرض دوبارہ تائی ہوندن بیلی مفلس توڑ دے ہوندن تو کہیں جیندی کمر نکاک دے ہوندن مر ونجن کروڑ دے ہوندن بہت مہربانی کہیں جیندی کمر نکاک دے ہوندن مر ونجن کروڑ دے ہوندن اوتے جایا صاحب وہ خصوصی تو آٹے واسطے ہے جی میرے واسطے بہت بڑا اعزاز میرے بڑے بھائی محمد نواز عادل صاحب دا حکم کہ آکھے درازے کہ آکھے ملک تے لگ کے نہ سٹ گئے جڑے بیلی جوڑ دے ہوندن دکھ سکھ دے ویلے کام ہوندن ہر حالت لوڑ دے ہوندن او خود غرض دوبارہ تائی ہوندن بیلی مفلس توڑ دے ہوندن او کیں جیندی کمر نکاک دے ہوندے مر ونجن کروڑ دے ہوندن کیں جیندی کمر نکاک دے ہوندے مر ونجن کروڑ دے ہوندن عادل صاحب ایک لگدن ویلا یاد دیوایا دیکھنا کس طرح یاد دیوایا ہے کہ کچھ یاد ہی ویلا بچپن دا رلے پیک جھٹامنی یاد ہی بہت مہربانی نوازش دوستو کچھ یاد ہی ویلا بچپن دا اور رلے پیک جھٹامنی یاد ہی میرے گال گال وندنی باواں دی توئیں ہسڑ کے پاونی یاد ہی تو توئیں روس ونجنا تے میں رو پونا اور روٹی کائی نہ کھاونی یاد ہی اس سے زیدج کمر تو پانچ پائیں دے پئی منت کراونی بہت مہربانی اس سے زیدج کمر تو پانچ پائیں دے پئی منت کراونی یاد ہی بہت مہربانی نوازش جایا صاحب دا حکم کہ نفع ہر کوئی جایا صاحب تو اڈی نظر ہے استاد محترم جناب مار نذیر احمد نذیر صاحب جناب آئی دے چیف گیسٹ ملک تارک انگراز صاحب باپر ٹیوانا صاحب کہ نفع ہر کوئی کمر پچا لیندا ہے گاٹے اکثر کوئی ساندا ہے وہ چنگے وقت ہر کوئی آ ملدا ہے برے وقت کون آ باندا ہے تو ہوے تو نہ اوپر اکھیاں تو او دل مجبور دا چند آئے
وہ انج رانا سجن تو دل دے وچ جویں نون وچ نکتا رہندا ہے انج رانا سجن تو دل دے وچ جویں نون وچ نکتا بہت نوازا شکریہ انج رانا سجن تو دل دے وچ جویں نون وچ نکتا رہندا ہے دوستو بندے بھول چنگیاں نسلاں دے بندے بھول چنگیاں نسلاں دے بد نسلیاں مگر تلیندن او ساپا کر ظالم ساپ ہوندن بھاویں چلیاں نال پلیندن تے اوندا سر دا بھارے پیراں تے تائیوں سوچ کے قدم رکھیندن جو کتے کئی نو لڑن تے کتیاں تو سائیں پہلے کمر پھڑیندن بہت نوازش کتے کئی نو لڑن تے کتیاں تو سائیں پہلے کمر پھڑیندن دوستو ہن کمر بہت نوازش شکریہ ہون کمر کسے تے نہیں وسنا آگے جلیاں ڈیر سزائیں نا عادل صاحب جناب میرے استاد محترم بار نذیر احمد نذیر صاحب بھائی زمان کہ ہون کمر کسے تے نہیں وسنا آگے جلیاں ڈیر سزائیں نو جانو کوئی نہیں بندا اوخ دے وچ بیلی آج کل مطلب تائنو او بندے کتے بھی رکھن تے نسلی رکھ دین تاں لبدیاں اصل وفائنو او بد نسلے ہون تے قسم خدا دی نیتگار دی ویندن سائیں بہت مہربانی نیتگال دی ویندن سائنو دوستو آخری ایک دو شیر سائی کار لئین تسی ممی کار لئے ایک تاڑی مارا شاید لین تو پہلے شاید بیک لئی وے بڑا فرق ہوندہ ہے شئی دا شاید لین تو پہلے شاید بیک لئی وے او بڑا فرق ہوندہ ہے شئی دا بندے آج کل دھوکھا کھا باندن کیوں جو دور ہویا پہلے ہی دا تے انہیں ڈول کے پتل دی چمک اتے وہ نہیں سونا سمجھ کے لئی دا بندے کمر سے آنے نہیں کر دے سودا کنک دے نال مکئی دا دو شیر میں جناب زیادتی نال ہی سنا رہے ہیں عادل صاحب دوستو انتہائی توجہ جی میں فرق سجن تے دشمن وچ بڑا فرق ہے نا جی میں فرق سجن تے دشمن وچ اور جی میں سانگ تے تیر وچ فرق ہے پتل تے سونے وچ فرق جی میں شبنم تے نیر وچ فرق ہے تے جی میں فرق مندر تے مسجد وچ اور جی میں عرق تے شیر وچ فرق ہے گل مکدی کریے بندیاں دے انجے کمر ضمیر فرق ہے تے جویں فرق ہے بخت تے غربت وچ او جویں نفع نقصان وچ فرق ہے شاہ تے منگتے وچ فرق جویں سچ تے بہتان وچ فرق ہے تے کسے دانشور تے جاہل دی جویں کمر زبان وچ فرق ہے آج میں فرق ہے ہاتھ دیاں انگلیاں وچ چنجے ہر انسان وچ فرق ہے دوستو آخری دوڑا کہ پہیا چلتا کمر حیاتی دا کسے ایک دے جام ہو ونجنا ہے سجنا دیاں نت ملاقاتاں دا پویوں ختم نظام ہو ونجنا ہے او دا سچ دی قدر معلوم ہو سی جدا گوڑ ناکام ہو ونجنا ہے وہ پتہ کوئی نہیں کیڑے موڑ ہوتے زندگی دی شام ہو ونجنا ہے تے دوستو بھج ونجنی ہے کھیڑ حیاتی دی جدا وقت نزادہ آ ونجنا ہے او سام کسے نہیں کرنا اس ویلے چھاڑ ماں پیو بین برا ونجنا ہے تے جو گڈیا کمر حیاتی وچ او آدم دے شار نو چاہ ونجنا ہے اللہ جانے دنیا فانی تو کیڑے ویلے جو زمانہ بڑے شوق سے سن رہا تھا ہمیں سو گئے داستان کر